تھوڑا جا باہر کٹنا ان تھوڑا چلے بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہی فی آز الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرا دلیلا معینن حتی تسکنہو ورزقتون وتمتعہو فیہا طویلا یا ربا محمد و آل محمد اجل فرجا قائم آل محمد اللہم سخر لی کروب کل مخلوقات یا توابا بحق یا شمس الہ مقلبو یا مقلب القلوب یا مسافر شام ادرکنی فی سبیل اللہ صلی علی محمد و آل محمد محبت بھری صلوات نعرہ تکبیر اللہ علی دا بھی خالق کے سارے صاحبان ملک نعرہ دا جواب دیو نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ حیدری چند کھائیوں دا گائیے ہاتھ بلند ہوئے حیدری حسینیت سارے بولو حسینیت یزیدیت آل محمد دے دشمن تے لعنت مظلوم کربلا دے قاتلان تے لعنت اتنی بلند صلوات پڑھو نجف دا شار راضی ہو جائے دعا ہے مالک اللہ تھوڑی ساری ڈیوٹی نوکری قبول اور منظور فرماوے بانیان اشرا دے خرچ اخراجات مالک قبول فرماوے 7 محرم ہے بہت بڑی دعا پہ منگدا محمد مصطفیٰ دی اکلوتی سچی دھی دھن کسے دا محتاج نہ کرے بھائی دی والدہ بیمار مالک شفائے کاملہ آجل عطا فرمائے اور جڑیاں ملک اچ میرے ذمہ دعاواں ہیں محمد مصطفیٰ دی دھی مستجاب فرمائے میری والدہ مالک شفائے کلی عطا فرمائے لکھاں کروڑا دعاواں دی کو دعا ایک التجا ہر دل دی صدا بانی فرش عزا وارث خون حسین شہنشاہ معظم بقیت اللہ العظم حجت دوران اللہ ولی العصر دے ظہور تاجیل فرمائے جو چاہتے ہو زمانے میں دبدبا رکھنا بھائی دی دادی انہاں دی اکھاں کچھ خراب ان مالک انہاں مدینے والے سرداراں دے صدقے مالک شفا دے آؤ 7 محرم دی مجلس سے مرکزی اعضاء خانہ اور کافی تعداد موالیان حیدر کرار موجود ہو مشورہ دے رہے ہیں جو چاہتے ہو زمانے میں دبدبا رکھنا پھر سننا جی جو چاہتے ہو زمانے میں اگلی سطر تے ویکساں بھائی جنہ دے گھراں تے علم نشان لگے ہوئے
جو چاہتے ہو زمانے میں دبدبا رکھنا، کرنا کیے تو نام اپنے علاقے کا کربلا رکھنا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، ہاتھ چاہ کے تائید کرو حیدری۔ تو نام اپنے علاقے کا کربلا رکھنا، شاید ہر بندے دے مزاج دیاں گلیاں 217 نہ ہوئیں، تو نام اپنے علاقے کا کربلا رکھنا۔ پیادہ نبی کے دوش پہ آ کر حسین بیٹھے تھے، بڑا ثواب ہے کاندھوں پہ تعزیہ رکھنا۔ کیا بات ہے بھائی، یہ معیارے انجنی کو جنارہ لگے حیدری۔ نبی کے دوش پہ آ کر حسین بیٹھے تھے، بڑا ثواب ہے کاندھوں پہ تعزیہ رکھنا۔ اور ایک لفظ میں اور آکھ دینا، اللہ دے جہانچ، اللہ دی اس کائناتچ، یاد رکھنا 73 فرقہ ہے بھائی، کتنا؟ 73 فرقہ، اتنا ہی ہے نا۔ صاحب معرفت اور صاحب علم حضرات واسطے ایک لفظ 73 فرقہ۔ کوئی اہل سنت بھائی اگر بیٹھے تو او میری گلنوں تحفہ سمجھ کے قبول کرے۔ یاد رکھنا اسی شیعہ پاگل نہیں، اے خرچے، اے لنگر، اے ذاکر، اے سپیکر، اے قالین، اے بارگاہ دے نظام، پاگل نہیں اسی شیعہ۔ 73 فرقہ، 73 فرقے دی شان اسلام دی وجہ تو، اسلام دی شان حسین دی وجہ تو۔ کیا بات ہے یار، مرضی اللہ بندہ چاچا جس ہاتھ نہیں چاہیا شاباش۔ 73 فرقے، داد تھوڑی ہوئے یا زیادہ معنی نہیں رکھ دی۔ تو یہ سنو بھی میں پہنچا کی رہا 73 فرقہ، 73 فرقے دی شان مہربانی اسلام دی وجہ تو۔ بولو بھائی، یہ فرقے سارے اسلام دی وجہ تو ہی ہیں نا، لیکن علم دی قسم اسلام دی شان۔ اے اللہ نے عقل دیتی، اللہ نے ذہن دیتا، اللہ شعور دیتا۔ اے دیکھو لو بابا جی بندے نو کام لینا چاہیے نا، لینا چاہیے نا۔ لڑائی کس گل دی ہے، ضد کیسی، آڈا کس بات دا، آؤ آ کے بے کے گل کرو، کدی یہ دے تو کام لو سوچو تا صحیح۔ ہر سال کروڑا نہیں کھربا پھر روپیہ لاندن شیعہ، ملک دا سارا بجٹ ایک پاسے، مہربانی مہربانی۔ ایڈا سونا تسا سنے ہیں نا، قرآن دی قسم ہے، تھوڑی عزتاں سلامت رویں، کیا بات ہے تھوڑے ذوق سماعت دی۔ کھربا روپیہ جو اسی لانے ہاں، سارے سال دا بجٹ اس ملک دا ایک پاسے، تے شیعت دا 10 دن دا خرچہ۔ ایتھے بولیے تے بڑا کچھ لب دے، او بولے جاندہ بولن علی دے بابے نو چنگا لگے۔ اور کوئی بندہ ساڑھے تے سوال کرے، اے کالے کپڑے بھی کھان واسطے لانے ہیں، لنگر نیاز، اے ذاکر، اے جلوس، اے عزاخانے، اے سنگتاں، اس تو سوکھی گل میں کم از کم ایک محرم اور بھی پڑھا تھے 20 دنہ چوی، اس تو سوکھی گل میں نہیں کر سکتا۔ مولا دی موجودگی دی قسمیں اسی 1 کروڑا روپیہ لانے ہاں، ایک مذہب اہل بیت سمجھاون دی خاطر۔
بولو بھائی. صرف مذہب اہل بیت کوئی اور مقصد بھی ہے؟ یہی یاد ہے نا. آؤ ساڑیاں مجلساں چ آؤ کربلا چ ظلم ہوئے, آؤ اسی تھن دسیے مذہب اہل بیت کیا ہے بھائی. اللہ واسطے توجہ. تو مذہب اہل بیت سمجھاون دی خاطر اسی یہ سارے خرچے کرنا, لیکن اگوں ہویا کی اگوں لوگ کا فساد بنا لے. اچھا یہ گلاں کئی بندے سن کے نا ادھروں سن دیں تے ادھروں کٹ دیں دیں, یا تے پھر کوئی گل کرے چٹی داڑھی والا بندہ تے پھر بندے ذرا چوکھی غور نال سنن. اسی ذرا چلو چھوڑ چھارا تے بندے آدھے بھی یار قصیدہ پڑھ جڑا تیرا کم ہے. کی خیال ہے چاچا جی؟ لیکن میں حقیقت پہ دسنا, اسی خرچے کرنے مذہب اہل بیت پہنچاون دی خاطر. بندے اس گل نو آڈا بنا لیا, بندے اس گل دی زد بنا لی, بندے راہ ڈک لے بے اسی گھوڑا نہیں جان دیں, آ چل اسی گل چھڑ دینے. سوچتا صحیح نا, جڑا اسلام ہے اے سرت قرآن ہے بھائی. اسلام جھولی پھیلا کے اس دور ہر بوئے تھے گئے. کیا بات ہے یار. اے میں آج گل سمجھا لئی نا تے محرم توڑ چڑھ گیا. ذرا نقشہ بنانا. اسلام اس دور ہر بوئے تھے گئے. مدینے تھوڑے دروازے ہن, اللہ کرے بندہ شیعہ نہ ہوئے جڑا تائید نہ بولے, ہر بوئے تے اسلام گیا, دروازہ نہیں کھلا. سارے ویک کے انہاں کے بھارا کم ہے, دروازہ بند. ایتھے داد آوے پتہ لگے جلال پور والے انگل دا مول پائے. اسلام گیا ہے ہر بوئے تے اپنی جھولی پھیلا کے. لیکن میں نو آل محمد دی عزت اور طہارت دی قسم, گیا ہر بوئے تے لیکن اسلام دی جھولی اچ خیرات یا علی پائی یا علی دے پترہ پائی. کیا بات ہے بھائی. جدے اندر حسین جرت نال بولے لبیک یا حسین, اس پاسے والے بندے بولو غور ہے یار. فرنٹ سیٹ والے اسلام تسی پریشان تو نہیں ہو گئے. اسلام دی جھولی اچ خیرات یا علی پائی یا اولاد علی پائی. ایڈا سوکھا تے تیرے تک نہیں نہ آیا. آج تو پولے جے منہ نہ لاکھ دینا ہے ایس گلی اچ گھوڑا نہ آوے, نہیں تو سن دے نہیں پہ. ایتھو جلوس نہ ٹپے. اچھا پھر بندے پتہ سبق کی دیں سازش کر دیں. لڑائی فساد مقصد نہیں, لیکن حقائق پہنچانا بھی تو بات ہے نا. وہ بولو یار, اگر اے ماتمی جلوس سے کالے کپڑے پا کے اسی حق کی نہیں دسنا تو پھر مذہب کیا ہے بھائی. مہربانی مہربانی. وہ بولے جندہ دل بولے. اچھا بندے کر دے کین, چاچا جی بندے کر دیں اور یقین کرنا میری بات غلط ثابت ہوئے میں نے آکھیا کل نہ آمیں. میں نے قائم دی موجودگی دی قسم بندیاں اتھو تک سازشاں کیتیاں. بندیاں بندے اکٹھے کر کے بلا کے کولوں خرچے دے کے آکھیا کولوں خرچے دے کے نا خرچے دے دے کے آکھیا بھائی اس آکھیا تیرا سارا خرچہ سی کرنا کی ہے. اس آکھیا عبادت کرنی. اس آکھیا عبادت کی کرنی ہے.
اس کہ تیری یہی عبادت ہے، تیرے پوئے اگوں گھوڑا نہ لگے۔ میں نہیں پتہ پہ لگدا وہ کیڑا شیعہ جڑا ایڈی وڈی بات دی تائید وچ نہ بولے۔ اس کہ تو جلوس روک عبادت کر، گھوڑا روک عبادت کر، نیاز نہ کھا عبادت کر۔ کیڑی عبادت پہ کرنا ہے تو؟ اب بولو یار یہ کیڑی عبادت ہے بھائی؟ جلوس روک عبادت کر، علم روک عبادت کر۔ اے ہون تو چلو شکر ہے الحمدللہ کم تھوڑا جہا مالک ہے انہوں اپنا ہی اپنی پائی رکھے۔ پھر اس آکھیا تو ہے خود کش جیکٹ لینا اے پا تے کسے معاذ اللہ مالک معافی، مالک ہر بندے نو اپنی حفاظت رکھے، کسے جلوس کسے مجلس کسے عزا خانے بڑھ جا، عبادت کر۔ میرا بارواں مولا تسی موجود ہو، کم از کم تھوڑا نوکر اس بندے نو شیعہ نہیں مندہ جڑا ایسی بات نہ بولے۔ یہ ہے تیرا عقیدہ، میں اپنے کسے شیعہ بندے دی گل نہیں کردا۔ آؤ پیر نصیر الدین شاہ او گولڑے علی سید اہل سنت بھائیاں دے سجدے دی جگہ دنیا جھک دیئے، دنیا اتھو جا کے منگ دیئے۔ اتنا بول پویں جو اگلی منزل آسان ہو جاوے تے گل دی تائید ہو جاوے۔ تو آدھے جلوس روک عبادت کر، ماتم روک عبادت کر، نیاز نہ کھا عبادت کر، دھماکہ کر عبادت کر۔ ممبر دے خلاف دی قسم او اہل سنت بھائی اپنے پیر نل جا کے آڈا لا شیعہ قوم نل لڑ۔ او پیا دے حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام۔ کیا بات ہے بھائی، شاباش وہی نہ بات نہیں دے، ہاتھ اچھے کرو حیدری۔ توجہ ہے مہربانی چاچا جی، یہ ہاتھ کسے کتے دا محتاج نہ ہوئے جڑا ایسی بات دی تائید وچ بلند ہے۔ وہ آدھے حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام۔ نہ نمازیں نہ وظیفے نہ سجود اور قیام۔ وہ آدھے روزہ و حج و تسبیح و زکاة و احرام۔ وہ آدھے نہیں منظور یہ اللہ کو بے حب امام، نہیں منظور یہ اللہ کو بے حب امام۔ اختر میں نے دیکھنا نہیں منظور یہ اللہ کو بے حب امام۔ تیرا دل بولے تے تو بولی۔ وہ آدھے خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے۔ چاہ جوانی مانے مل کے بولو حیدری۔ میں پڑھنا سارے خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے۔ آؤ چونکہ میں ایام محرم ایک قید کلیہ نال ٹرندہ دیا 10 محرم دی رات مسائب نہیں فضائل جی اور بالکل موضوع قصیدہ 10 محرم دی رات جس نو اسی شب عاشورہ دے بولنا بھائی تھوڑا جا حسین دا خیمہ اور ہر شے حسین دے قدمج بھائی تھوڑا کنٹرول کرنا۔ میں پڑھنا ہے تھوڑا جا فضائل قصیدہ، آج بھاویں ایک کی قصیدہ پڑھا لیکن چونکہ موضوع ہے حسین علیہ السلام دا خیمہ، حسین دے خیمے اور کربلا دے ہی اندر اسارہ قصیدہ ہے۔ طبیعت ہوئے تو پڑھا اور رخ حسین نکلا گئے
تاب بیٹھے تھے رخ حسین نکلا کر وہ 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 تاب بیٹھے تھے رخ حسین نکلا کر بھائی سون ڈالے اللہ آپ کو بھی عزت دے اللہ آپ کو بھی سلامت رکھے مولا پنجتن پاک نکلا کر وہ تاب بیٹھے تھے رخ حسین کی حسین نکلا کر وہ تاب دامی علی رات حسین دا خیمہ رخ حسین نکلا کر اچھا وہ پھر تاب سر جاؤ بیٹھے تھے رخ حسین نکلا کر وہ تاب بیٹھے تھے چراغ گل تھم گیا آفتاب بیٹھے تھے نہیں چراغ گل تھا مگر آفتاب بیٹھے تھے چراغ گل تھا مگر آفتاب او یار جڑے داد نہیں دیں دے دعا دے سکدن کہ نہیں کچھ مجلسہ داد واسطے ہوندی ہیں کچھ گلہ ہوندی ہیں جنہیں صرف میٹر ہوندہ ہے چراغ گل تھا مگر آفتاب بیٹھے تھے آؤ بھائی آج 7 محرم تے گلتے بالکل قریب پہنچ گئی ذرا اس منظر نو ذہن چ رکھو چاچا جی تے بات پہنچاواں جڑے شاعری نال تعلق رکھ دیو گل کڑی پیادا حبیب بن مزاح ضعیف مٹھی میں حبیب بن مزاح ضعیف مٹھی میں خدا کے دین نکلے گئے شباب بیٹھے کیا بات ہے بھائی شاباش ہاتھ بلند حیدری بھائی کیا بات ہے اے میار جشیت دا 7 محرم نو میں تے کدی نہیں پڑھیا مرحب نو لمحہ پا ساڈی فرمائش تے یہ عزاداری دے دن نے لوگ آئے ہوئے ہوندے نے انہوں نے پتہ لگے شیعہ دیکھی نے بولو پریشان ہو تو میں قصیدہ بدل لینا حبیب ابن مظاہر ضعیف مٹھی میں خدا کے دین کا لے کر شباب بیٹھے تھے ایک سطر میں ہور پڑھنا لیکن اللہ واسطے مسائب والے پاس سے نہیں جانا اجے میں اس نے کچھ 12 شعر ہیں بھاجی لیکن سارے میں نہیں پڑھ سکتا میرے پاس دیکھو جتنا تسا سنو گل کیڑی پیادا نبی جوان دکھائی دیے وہاں آگئے نبی جوان دکھائی دیے وہاں آگئے لگا کے سر پہ لہو کا خضاب بیٹھے تھے بھائی کیا بات ہے دیکھو کوئی لطف آ رہے ہیں مصروف ہیں حسین بڑی آن بان سے ایوب پیچھے رہنا حد امتحان سے توجہ جڑے شیر دے اسلوب جان دے ہو بولی اجل حبیب کے چہرے کو دیکھ کر پہلے بھی مل چکی ہوں میں اس نوجوان سے
بھائی کیا بات ہے، پہلے بھی مل چکی ہوں میں اس نوجوان سے، خدا کے دین کا لے کر شباب بیٹھے تھے، چراغ گل تھا مگر آفتاب، قرآن دی قسم ہے جڑا داد نہ دے سی کلہ بے کے سوچ سی صحیح کہ علی عمران کھڑیاں وڑیاں 17 پڑیاں. آؤ بھائی شیعہ تے بھاویں سنی پیروں تے کھلو کے داد دیو، حق ادا نہیں ہوندا گل کڑی پیادا. سوال بیعت فاسق کو در بدر کر کے، سوال بیعت فاسق کو در بدر کر کے، سوال بیعت فاسق کو در بدر کر کے، حسین لے کے بہتر جواب بیٹھے. بولو مل کے حیدری. میں پھر پڑھ دینا، سارے دی مرضی ہے، پھر پڑھا. ہاتھ بلند کرو سارے تصویر پڑھو. حیدری چراغ گل تھا مگر آفتاب. تھوڑے بندے سن دے نہیں ایسیاں گلہ، ہر کوئی تے سن دا نہ ہویا. میں پھر تلاوت کرنا تے گل کھڑی پیادا. سوال بیعت فاسق کو در بدر کر کے، سوال بیعت فاسق کو در بدر کر کے، حسین لے کے بہتر جواب بیٹھے تھے. امام حسین تھانو واسطہ رکھے. اچھا اگر اینا بزرگاں دا موڈ مزاج ہوئے تو ایک سطر پنجابی دی صرف پڑھا، ایک صلوات اچھی آواز نال پڑھو سارے صاحبان. میں اکثر کئی مجلسیں یہ ورد وظیفہ پہنچا چکے ہیں کہ ہر بندے نو علی پچدا نہیں، ہر بندے نو علی نصیب نہیں. یا 7 محرم میں تسی تھک چوکھا گئے ہو، یا تھوڑی طبیعت اج مجلس وچ نہیں. آؤ ایک کلیہ فارمولہ دے کے جا رہے ہیں. ضرور کسی دے ہتھی پہنے، ضرور کسی دے گریبان ہاتھ پانے. آؤ میں ایک فارمولہ دس دینا. نسب کسی کا اگر جاننا ضروری ہو، نگاہ چہرے پہ رکھ کر علی کی بات کرو. شاباش. جیسا ہاتھ نہیں چاہیا ہو داد بے شک دے سام کے رکھے، محرم دے بعد شاید کم آ جائے. مل کے بولو حیدری. نگاہ چہرے پہ رکھ کر. لو جی ٹھیٹ پنجابی ہے تے ایک سطر میں پڑھنی ہے تاکہ ٹھیٹ پنجاب تے ٹھیٹ پنجابی تے تھوڑا لطف آ جائے. پڑھا ایک سطر جی. اندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کیشہ دی تھوڑ نہ ہوئے، اندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کیشہ دی تھوڑ نہ ہوئے، اندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کیشہ دی تھوڑ نہ ہوئے، جیندے بوئے دے اتے کیشہ دی تھوڑ نہ ہوئے، اندے بوئے تے جھک جیندے بوئے دے اتے کیشہ دی تھوڑ نہ ہوئے. میاں جی آج بندے کو ڈنڈی پہ مار دے نارے چھتے دادے چھے موجدہ ویکھی مشورہ کیشہ دی تھوڑ نہ ہوئے. بندے تا بندے رہ گئے نبیاں رسولہ وچ جیندہ کوئی جوڑ نہ ہوئے. کیا بات ہے بھائی، اے ہاتھ کس نہ محتاج نہ ہوئے. بھائی کیا بات ہے، نہ بھائی نہ مل کے بولو حیدر حیدر.
کیا بات ہے. آباد رہو. بھائی کیا بات ہے. تھوڑ نہ ہوئے, تھوڑ نہ ہوئے, جوڑ نہ ہوئے. آؤ جڑا 14 دی زیارت دی حسرت لے کے مجلس سے چاہے ہاتھ بلند کرے, قرآن پڑھے. حیدری تھوڑ نہ ہوئے. جو ایدو سوکھی گل جی منو نہیں آؤں دی, میں نے حسین دی موجودگی دی قسم ہے ایدو سوکھی گل ہوندی کوئی نہیں. پرے پنچایت دے بندے, ڈیرے دار لوگ, آؤ بھائی پنجابی تے ٹھیٹھ پنجاب, جتنی داد دیو گے تھوڑی. لڑائی نہیں, جھگڑا نہیں, فساد نہیں. فیصلہ تیرے من دا, فیصلہ تیرے ضمیر دا. پیرت کھلو کے داد دیو, حق ادا نہیں ہوندہ. میں آدھا سوچ تا صحیح. جڑے آپ منگتے نے مانگ دینے جو میرا تھا, اوہ نوال کیوں تک نئے. کیا بات ہے بھائی, شاباش. اے ہاتھ محتاج نہ ہوئے مل کے حیدری. بھائی کیا بات ہے, بھائی کیا کہنے. بولو حیدری. آباد رہو, آباد رہو. بادشاہ علی دا نام چاوین, ختم قرآن دا ثواب, قرآن پڑھو. حیدری کافیہ دا لطف لینے, کافیہ دا لطف لینے. تھوڑ نہ ہوئے, جوڑ نہ ہوئے. اللہ واسطے تیرا کلیجہ ٹھر جاوے, قرآن دی قسم ہے. علی دی ولایت تیرے دل وچ موجود ہے. میرا بھی لڑائی نہیں, جھگڑا نہیں, سوچتا صحیح. جڑے آپ منگتے نے مانگ دینے جو میرا تھا, اوہ نوال کیوں تک نئے. فدق دا چورا والے رستے تے چل کے تے, دوزخ نو کیوں ولنا ہے. رستہ ہو چنگا ہوندہ ہے جیڑا جنت نو جاوے, وچ کوئی موڑ نہ ہووے. کیا بات ہے بھائی, کیا بات ہے. نا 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 نا, ایڈا وڈا منمت, ایڈا ڈھلا نارا نہیں, بلکہ مولا علی لال کلندر. وستے رہو. دھوپ مقتل کی سنہری ہو گئی. دھوپ مقتل کی سنہری ہو گئی. کدو ماتمیوں, جب رخ قاسم سے سہرا ہٹ گیا. واہ بھائی واہ, اللہ راضی ہونے, غازی استہ دینے. جب رخ قاسم سے پر سبرامدگی ہوئی ہے نا, تو آج میرا دل ہے میں تینوں حسن دے یتیم دے دو دکھ سناواں. حصہ ہر کسی دا اپنا اپنا ہے, ہر کسی دی اپنی اپنی خیرات ہے. میں ذاکر بھی سے بادشاہ دے حصے دا, اولاد علی بندے بیٹھے ہو. یہ قاسم جس لئے 7 شعبان دنیا تے آیا نا, تو سین ام فروا اس شہزادے نو انج غلاف اچ لپیٹ کے انج حسن دے ہتھا تھا. حسن غلاف کھولیا, قاسم دا متھا, قاسم دے رخسار, اے وال نہیں چومے.
अज अली दियां धियां दा पानी बंद हो गया। हुण जेड़े 2-3 दिहाड़े ने ते ज़ाकरां दे मोहताज ही नहीं। मियाँ जी आज़ादारी थोड़ा नसीब होवे। ऐसे लफ्ज़ जेड़े अदब दी ज़ाकरी दे कायल हो, ऐसे लफ्ज़ च मसाइब है। ए कुरान ते मेरा हाथ है। जय्यदुल उलमा ने लिखे, हसन पुत्र दे न रुखसार चुमे, न वाल न हाथ, सैन फरवा बड़ा रोए ते रोक पे फरमेंदे न है सरदार। अमीर बाप दा अमीर पुत्र है ते है भी कायनात तो सोना। जुमला दसे सी औलाद वाला बंदा कितने बैठे है। पुत्र जो अल्लाह दिता ही ना तुसी रुखसार चुमेन, ना तुसी वाल चुमेन, तुसी शहजादे ते जोड़ क्यों पचुंदे हो? वो अमीर है बंदा जड़ा 7 मुहर्रम वाली दीवार हाय ना करे। बड़ा रुन्ना है हसन अमीर ते रो क्या दिन फरवा तू नहीं जानदी, मेरे कासिम दे जोड़ नरम इन घोड़े दे सुन बड़े सख्त हैं। मरहबा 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 राजी हो यार ना थकन वाली कौम शिया। मेरे कासिम दे जोड़ नरम इन घोड़ियां दे सुन बड़े सख्त। रोंदे ही हवाए दुआवां भी मंगते हवाए। और शाला पुत्रा नू सेरे पाओ इस दे त्रुटे सेरिया दा सदका। मैं कोशिश कर समिया जी कि 2 गल्लां बिल्कुल नवेकलियां जी सुना देवां ताकि हिस्सा अलग हो जावे। कासम दे जोड़ नरम। और याद रखो अल्लाह दे जहान जिहड़े करीबी रिश्ते ना, करीबी रिश्ते जिहड़े अल्लाह करीबी रिश्ते बनाए, वो माँ फुफी बहन खाला, ये 4 रिश्ते। मैं तेरी मिन्नत नहीं करनी, जेड़े नीत आए उन्होंने कदा ना हो सी। ये 4 कैफियत बना के सुन से तेरे जिगर चो हाय निकल सी। ये 4 रिश्ते बड़े करीबी रिश्ते। और ये रिश्ते जिसले छोटे बच्चे नाल प्यार कर देन ना, सारे साहिब औलाद बंदे हो सो घरों के सारे दे बच्चे हो सन, रिश्ते हो सन, वो आए ही नहीं जंदी हाय ना निकले। मैं कायनात कुर्बान कर देव। ये जेडे रिश्ते ना, मैं छोटे बच्चे की गल पे करना। फुफी माँ बहन मासी, ये 4 रिश्ते निक्के बच्चे नाल बहुत प्यार कर दें। माँ चैसी बच्चे नू ते लाड लडेसी ते लाड करके आखसी बेटा बड़ा होके के बनसा। कोई बच्चा आखसी मैं इंजीनियर बनसा, कोई आखसी मैं डॉक्टर बनसा, कोई आखसी मैं पायलट बनसा, कोई आखसी मैं फौजी बनसा। जेड़ा अज ना हाय करके रो सकिया रोंदा उदा भी वाली दीवार भी नहीं। ऐ मेरे सिर ते कुरान है। फुफी पूछे माँ पूछे, बच्चे फिर लाड वे दिन, वो लाड सुन के फिर जवाब दे दिन। केड़ा शिया जंदा हाथ सीने ते ना आवे। 4 साल दा यतीम है हसन दा, मुसाफिर है शाम, मत्था चमकिया दी कासिम। और मेरा लाल तेरे विचों मैनू हसन दी तस्वीर नजर दी है। कासिम मैनू वेखना ते मां नू दस वड्डा होके के बनसे। केड़ा शिया जड़ा बर्दाश्त करे मिट्टी ते मत्था मार के हसन दा यतीम आदे फुफी अम्मा वड्डा होके प्यू दे कत्ल दा बदला गिरसा। आ मेरी फरवा सैन इन लोगों की हाय कबूल फरमा। आ मेरा मौला हसन बचड़े दी मुकाम कबूल फरमा। ना करो वड्डा होके प्यू दे कत्ल दा बदला गिरसा। एक लफ्ज में होर भी आता। अचानक ना एक दिन जरा कैफियत बढ़ाओ। शहजादा छोटा जा सिन ने, खेड मैं नहीं कदी इन्हां दी पढ़ी ते ना ये खेड दिन। इन्हां दा पहला भी अली है, इन्हां दा आखिरी भी अली है। मैं तो देखी अल्लाह वास्ते गल अपने अपने अकीदे दी है। ए कुरान ते मेरा हाथ है। और जलालपुरा लियो छोटा जा सिन ने अपने सिन दे बच्चों नूं कासिम
گلی تبلیغ فرما رہے ہیں، تبلیغ فرما رہے ہیں، تبلیغ فرما رہے ہیں تے اچانک اللہ جانے کیڑا منظر ماحول نظر آیا۔ حسن دا یتیم انجائے جی میں پہاڑ تو پانی آدھا ہے جنہیں مسائب دے عاشق لوگو آکے تے بڑے ہی رنہ ہے حسن دا یتیم تے رو کے پیا دے پھپی اماں اے یتیم دے بدے ہاتھن پھپی اماں جی میرے موئے دی نشانی پھپی اماں میری منت چاچے عباس نو آنکھوں میں نو جنگ سکھاوے۔ امیر بن کے گل سنیے تو سا میری امیر بن کے گل سنیے بی بی وال چمکیا دیئے ماں مر جاوی ایڈے سنے جنگ کیوں مٹی تے متھا مار کے فرمادا یتیم آدھے اماں آج بازار پیو دے قاتل میں کھایا۔ اجرک من اللہ اجرک من السیدہ۔ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ۔ آج بازار مرحبا مرحبا آج بازار میں پیو دے قاتل ویکھایا۔ اس واسطے میرے علمہ والے چاچے نو آکھو میں جنگ سکھاوے ایک لفظ میں ہور آکھ دینا پھر میں وینا دے قریب آواں۔ نامی امیر امیر قاسم ہویا بھی تقسیم۔ یار میں کچھ اولاچ نہیں پہ پڑھدا کیوں جوانوں آکھے گئے امیر اس نو چاہتا دی کیوں امیر آکھے گئے امیر قاسم کیوں آکھے گئے اس واسطے یتیم نو امیر قاسم آکھے گئے 13 سال دا سن تے لک میں ماں تروڑ کے منہ میں چلک دیا۔ میں جھوٹ بولا مجرم ہوا آج جی صبح میں پڑھ دا پیاس آج صبح دی گل ہے دل دکھے معاف کر دے کتاب علی لکھا ہے حسن دا یتیم قاسم کربلا دا او شہید ہے اللہ واسطے معاف کر دے میں پہلے معافی پہ منگنا میں سخت پڑھنا عادی نہیں ہاں کتاب میں جھوٹ بولا غازی منبر تے سزا دے وے لکھنا لے لکھے قاسم کربلا دا او شہید ہے جن چہرے چ 35 تیر لگے۔ مرحبا مرحبا ہاتھ ماتمی دا سینے تے آوے بھائی ہاتھ ماتمی دا سینے تے آوے۔ میں صدقے ہوا میں صدقے ہوا نیاز مند نہ بھائی نیاز مند نہ بھائی جوانی دا جمانو رون دے آؤ دعاواں بھی منگ دے ہو منزل لمبی ہے مسائب دی میرا دل ہے زندگی دا ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے راج کے مکان ہو جاوے حسن دے یتیم دی اور یاد رکھنا ماتمیوں یہ ہون جملہ میرا نہیں سائیں ایک بزرگ ذاکر دا جملہ ہے انہاں فرمایا کربلا دا بلکہ دنیا دا واحد شہید قاسم ہے دنیا دا صرف کربلا دا نہیں دنیا دا واحد شہید قاسم ہے جس نو حسین زندہ کفنا ہے۔ بولو صاحب بہجہ دا جملہ ہے کفاہو کا امامت الموت حسین قاسم نو ان تیار کیتا جو میت تیار کر ختم کوئی تیرے امتحان نہیں آنسو آگئے دو اور آ جاؤں ساری زندگی جتنا وقت بی بی فروا امام حسن مجتبہ اس ویڑ جتنا وقت اس بی بی ام فروا گزارے ساری زندگی حسین نال 3 دفعہ مخاطب ہوئی کتنی دفعہ لو اے موقع سنو کیڑے کیڑے موقع تے مخاطب ہوئی تے میں 2 وین کرا 3 دفعہ جوانوں مخاطب ہوئی کوئی تیری منت نہیں دل آنکھیں تیرو ہوئی 3 دفعہ مخاطب ہوئی پہلا موقع جدو حسن دے جنازے تیر لگے میں پڑھ دیتا تے سن لیا
تیرا والا جنازہ ڈٹھا ہے نا تے کنات دے اندروں کھلو کے پہلی دفعہ بولی تے وین کر کے حسن دی بیوہ پیا دی حسین بیوہ بھر جائی پوچھ دیا جیڑی میت دی حالت حسن دفن ہو ویسی کرلاؤ یار کرلاؤ نا یار جیڑی حالت میت دی حسن دفن ہو ویسی یہ پہلا موقع دوسرا موقع جدو 28 رجب حسین مدینے تو تیاری کی تھی پھر کنات دے اندروں کھلو کے ٹھنڈا صاحب ہر کیا دی حسین میں ویندی پہیاں ہر ماں اپنا پتر تیار کیتا ہے حسین میں بیک رہی ہوں ہر ماں دے نال قربانی ہے حسین اے میری منت ہے سن ماں پترہ نہ بھولنا جامی حسین میں بیوہ ہو کے اوکھے سوکھے قاسم پال رہے مرحبا مرحبا حسین سن ماں پترہ نو نال لے جی اے دوسرا موقع ختم پڑھائی تیسرا موقع سنو تو میں وین کرا تیسرا موقع اگر کوئی اہل سنت بھائی بیٹھے یا میری آواز پہ سن دے جیڑے بندے ساڑھے شیعہ قوم دے رومن تے اعتراض کر دیں نا میاں جی وہ بندے قبر تک رومن واسطے لفظ کافی ہو سی میں مر جاواں جملہ نہ پڑھا ماں دا پتر نال اللہ کو رشتہ ایسا بنائے خدا نہ کرے اگر چھوٹے بچے دی اگر طبیعت ناساز ہو جاوے تو چاہتا دی ماں لے جائے ڈاکٹر کول ڈاکٹر ماں دا رشتہ دسن لگا اتنا نازک دل ہوندے ماں دا بچہ بھی چھوٹا ہوئے جوان نہ ہوئے ڈاکٹر ماں نو آکھے اس میں انجیکشن لگ سی ماں پتر نو او انجیکشن لگ دا برداشت نہیں کر دی میں پتھرہ دا زامن نہیں ہاں وہ آیا کہ وہ جڑا آئے نہیں کردہ اور زمانے والے ہو کربلا دیا ماما دا حوصلہ ویک جوان پتر نو جھڑک دے کے پیا دیئے قاسم مجھے جید ہے او قاسم دے ونڈے دے ماتمی او قاسم دے ونڈے دے ماتمی ایک کربلا دیا ماما دا حوصلہ قاسم جدید ہے اما چاچا اجازت نہیں دینا اے ہون تیسرا موقع ہے جلال پورا لیو اس تو زیادہ پر ہو کہ میں کیا سوڑا ماں ان دے ہاتھ نہ پیس قاسم دا تے حسین دے خیمے آلے پاس آج بھی شریف اور چنگے خاندان دے لوگ اللہ نہ کرے اگر ماں مر جاوے تو پھر اچھے اور شریف خاندان دے لوگ وڈیاں بھر جائیں نو ماں دا درجہ دے دیں میں اریان تا نہیں پڑھ سکتا دور تو جس لئے قاسم دی ماں نو آندہ لٹھے شبیر تو کرسی چھوٹ گئی 4 قدم اگے چاہ کے اکبر دا بابا دے ہوندے تا لفظ سے نہیں یار ہاتھ بن کے زینب دویر پی یاد ہے اما بھر جائی کیوں زحمت فرمائی نے میں نو حکم فرماوا میں آپ آویندہ تھوڑے خیمے چاہو جڑے مسائب دے عاشق لوگو ایت قاسم دا جی میں ہاتھ نب کے کھلوتی ہے رو کے دینا روا غرزان ٹور کے آدھے رانا یا سیدہ یا سیدہ یا سیدہ غرزان ٹور کے آدھے رانا بک گئی پڑھائی بھلا ہونے شاءاللہ کسی اپنے گم میں چھنا رو غرزان ٹور کے آدھے رانا بی بی ادھی میرے قاسم نو یتیم سمجھ کے نہیں پہ ٹورنا اما برجائی گالے نہیں ہے قاسم دے ٹورن نال میرا ایک نہیں میرے 2 دروازے بند ہوئے کوئی تا بیٹھے جڑا دھی دا پیو ہوئے پہلا میرے موئے دی نشانی ہے دوسرا میری بیوہ میری کبرا بیوہ ہوئے میری دھی دا بوہ بند ہوئے اس واسطے میں قاسم نو نہیں پیو ٹورنا اس لئے قاسم دے بازو نلو ایک تعویز کھولا آؤ راج کے رونے ہیں تعویز کھول کے تحریر بھرا دی بھرا دے ہتھا تے رکھی تو امام نے جس لئے بھرا دی تحریر پڑی تے امام بڑا ہی روئے ایک آنجے 100 نیر خاتنوں اس تحریر نو اس تعویز نو کئی دفعہ شبیر چمیا سینے نہ لایا آؤ سارے بندے دی آئے دیتا ضرور نکل جاوے تے ٹھنڈا سا بھر کے اکبر دا بابا دے قاسم تو جا میری دھی نا اپنا نصیب واہ بھائی واہ واہ بھائی واہ
اللہ راضی ہونے بھائی، اللہ راضی ہونے بھائی۔ قاسم تو جا، میرا اپنا نصیب۔ اور پھر ڈھیر سارے ودن یاد رکھنا، ترے ہاشمی ایسے خیمہ چٹورن جنہ دے ٹورنتے عورتاں پتھران دا ماتم کیتے، انہا جوانہ اے حسن دا یتیم بھی شامل۔ اور اس توڑی غربت میں کی سنا ماں، سن 13 سال ہے، 13 سال دی عمر چ حسین چاہ کے گھوڑے دی زین چ بیٹھا، میدان چ ختم، فوجہ ہٹ گئیاں، جس لئے 11 پتر مارن نہ ارزق دے۔ عباس جنگ پہ دے دیا ہے، ایک جملہ پھر نوے کلا جے آکھ دینا۔ عباس دی ٹبے تے کرسی لگی ہوئی، ارزق دا پتر سامنے ہے، تے عباس فرمایا قاسم ہوشیار، واگ سجے موڑ کے استوار کر، شاگرد بھی آئی نا، سجے موڑ کے وار کیتا ہے، سالتان تو جدا کیتا ہے، غازی یاد ہے، ہون پوچھ کیوں زہر دیتی ہے میرے حسن۔ مرحبا آگئی ہے میری سین پر سلام نواستے فترہ سب کے ہوں ہون پوچھنا ہے نا لوگاں کلو کیڑے جرمچ میرے پیوں 72 دفعہ ظاہر دیتی نا، سونا پہ لڑ ہے 11 پتر ارزق دے مارے اس یتیم نے۔ مک گئی پڑھائی جت تک میری نگاہ ہے، میں ویکھ رہا گھران تک ماتم ہو سی، 11 پتر جس لئے ارزق دے مارے نا، تے اے ارزق آپ تلوار چاہیے، ہائے انج کرے جی میں بی بی فرما چاند دیئے، میاں جی اس آپ تلوار چاہیے، اے ادو میدان دو ٹرے ہے، ادو فضا فرما دو دھوڑی ہے، تے مٹی تے متھا مار کے آدھی فرما ہون دعا کر تیرے یتیم تو خیر ہوئے، آدھی مسلح پا کے دعا مانگ، آدھی آنکھی کیڑی بن گئی، ماتم کر کے شہر فضا دیئے جڑا کتا تیرے پتر دے مقابلے چاگے ہیں، اندے نال یا علی لڑدا ہاں یا عباس، علی ہے کوئی نہ، عباس نو بھین بھرا دی چپ کھا گئی، آوازیں کیا دیو 13 سال دا یتیم ہے، او ہزارہ نال لڑن دی طاقت۔ میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا۔ عباس مولا ٹبے تے ان تے شبیر دے پیران تے جھان پہ، شبیر دے پیران تے جھان کے نا عباس پہ فرمین دے، ماں دے خالی ولن دا واسطہ ہی میں تلوار دے، میں نو بیج میں جنگ لڑنا، ایڈے سونے جوان نہ مرا، آوازیں کیا دے مولا میں نو تلوار دے، میں ونجا میرا قاسم میں بچاوا۔ عباس مولا گل کیتی ہے، میاں جی حسین مولا کنڈ کیتی، عباس گل کیتی تلوار دے، حسین کنڈ کیتی تے عباس سمجھ گئے، ہون پھر ٹبے تے آئے ام البنین دا چند، اے میرے سر تے قرآن ہے، میرے حصے دیا مجلس مک گئی ہیں ملک ایسی اشارے تھے جے میں پہنچا سکیا، جس لئے وس نہیں نہ لگا عباس دا، ٹبے تے آ کے ام البنین دا چند آدھا ہے، عباس قاسم ہوشیار، اے جڑا ارزق پہ آدھا ہے خبرامی نا، زین چو نکل کے وار کر، دو ہتھا دی طاقت لا کے یتیم نے ارزق تے وار کیتا ہے، سار تن تو جدا ہوئے 2 ٹکڑے کر کے خیمہ لے پاسے منہ کر کے آدھا چاچا ترے کھا گئی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کریمہ تم یار یتیم نہ پوسے، صدقے ہونا کرو ماتم حسن دے یتیم دا، کرو ماتم حسن دے یتیم دا، جڑے کھڑ کے جوان پر ہوندے ہو شاہ بہنن نصیب ہو۔ جملہ اگے جے میں پہنچا سکیا، ہو سکتا اس سے اشارے تے میں چھوڑ دے ماں تے میں وین بھی نہ کرا، زمین کربلا نو ہلاوا آئے، جس لئے ارزق 2 ٹکڑے ہوئے نا، تے فوجیں چ ہل چل مچ گئی، فوجیں چ ہل چل مچ گئی، تے کتا اعلان کر کے آدھے ٹھہرو ٹھہرو، اے ہے ہاشمی خون، اے ہے حسن دا پتر، اے ہے علی دا پوتا،
وہ آیا ہی نہیں جاندی ہائے نہ نکلے آدھے اگر کلے کلے کر کے تسی یہ دے سامنے گئے اس میں بچہ نہ سمجھو یہ تھانو سارے انو قتل کر دے سی جملہ قبر تک رومن واسطے کافی ہے یہ آدھے چوگردوں حملہ کرو 13 سال دا قاسم تے فوجہ ویڑ گئیاں جس لئے فوجہ آندیاں نٹھیاں نہ تے بے بس ہو گئی ہے ٹبے آلے پاسے مون کر کے ماتمی نال گلے آدھے چاچا غازی ہون کی کرا غازی کنڈ کر کے آدھے ہون اللہ دے حوالے ویڑ کر کے آدھے ہو میرا یتیم ہون معاشر مرحبا جندہ سینہ دکھ دے ماتم نہ کرے جندہ سینہ دکھ دے ماتم نہ کرے باقی سارے حسن دے یتیم نہ ماتم کرو مرحبا مرحبا انجھے حق من دے یار فرما دے یتیم نہ ماتم کرندہ میں بسم اللہ کرا ہوں میں بہنہ دے پردے قربان کرا قاسم ہون اللہ دے حوالے بس بھئی مک گئی وین میں ہک کرنا ہے میں صدقے ہوں میں صدقے ہوں بزرگ چٹھی ڈاڑی ہے تے وین کر کے آدھے بے بسی البنین دے چند دیو پی آدھے ہون اللہ دے حوالے سونا پی لڑ دے ایک ظالم آ کے آدھے قاسم تن جنگ یاد ہے او ایک موڑ کے تیریاں پھپیاں دے خیمے سڑ گئے مکان سنگلہ بن کے دینا آدھے تیری پھپی دا خیمہ سڑ گیا قاسم موڑ کے ڈٹھے درجات بلندوں میں علامہ نسیم عباس رضوی دے او پڑھ دے ہوں دے ایک ظالم گرز دوار کیتا زین چہات قاسم ہاں زمین تی آئے تقسیم ہو گئے اے ضلع کے آلے اولاندے ویلے خیمہ لے پاس منہ کر کے آدھے یتیم نواز او یتیم سمجھ کے تے یتیم دلہ شتے آوازاد چاچا نہ بلاوا میری مجبوری ہے میرے پھاس گئے پر کریماتم یار کریماتم یتیم نہ پرسائے اور کعبہ وچ میں نو گھوڑے تو آئے بس بھئی جوانو آدھے میرا سلام مشرق دے گھوڑے مغرب دے مشرق شمال دے جنوب کیڑا شیعہ جڑا ہائے نہ کرے حسن دے یتیم دا پرسا نہ دے وے اللہ جان دے دو حسین ٹور پائن میدان چائن سیدہ نے قاسم لال میں آگیا کوئی ٹکڑا جلال پورا لیو اس پاس اٹھیا تے آواز آیا چاچا میں تھا کوئی ٹکڑا اٹھیا آواز آیا چاچا میں تھا حسنی پھول دیا پتیاں سید امام اللہ ہے مٹی تے بچھائے جہنے مذہب چماتم جیزے گٹھڑی بنا کے شبیر ٹور پی آئے او میں مر جاوا پاسے نالو آواز آیا گانے آلہ ہاتھ لے دا آواز آنے کونے آواز آنے سجاد میں حسا ماتم میں صدقے ہوا جی میں ماں خیمے دے دار تے کھڑی آئی بال کھول کے دیئے شبیر آپتا ہے میرا قاسم نہیں آیا سیدہ دے جتنا ملیا میں لے آیا ٹکڑا لاش نہ چین دیئے چم دیئے رکھ دیئے سیدہ نے اممہ بھر جائی کے ودی لب دیئے بال کھول کے پیا دیئے بیٹھی برگ گلیں دیا آئیو چہرے دے منہ پتر دا چم دیئے حامیروں کے آدھیے پر نہیں لب دے رخسار قاسم دے میں ڈٹھے ہن پر تمامی رو کے آدھیے میں نو نہیں لب دا ہاتھ گانے واقر ماتم رو کے پیادی اٹھی جاگ وے قاسم لاڈے لیا اٹھی جاگ وے قاسم لاڈے لیا تیری امڑی لاش تے آ گئی اٹھی جاگ وے قاسم لاڈے لیا تیری امڑی لاش تے آ گئی میری محنت 13 سال ہے خیر بھائی
خیر بھائی ایک وین میں پڑھنا ضرور ہے اگر ماتمی اجازت دیو او جوانو کربلا دی نگری ہلن لگ پئی ہے اچانک سین فرما ہاتھ بن کے دی حسین تیری وڈی بھر جائیاں منت لائک وری خیمہ چھوڑ ماتمی میرے لے پاس بھی کہ حسین فرمے دن امہ بھر جائی کیڑی اوکھی بن گئی ماتم کر کے آدھی ہے تو نہیں پتا لاش تیونا چاندی پارتے تو بے شرمندی ہاتھ نالے تیرے سینے تے نہیں آیا پارتے تو بے شرمندی تو لاش ہاتھ ونجے ایک پاسے تو لاش ہاتھ ونجے ایک پاسے او کبرا لاش تے آ گئی اچھا نوکرہ سارے سر تے ماتم کرو حسن دے یتیم دا او میں مر جاواں جڑے سیرے والے جوان بیٹھے ہو علمہ دی قسم ہے حسین دی تھی آئیے وارث دی لاش دا ٹکڑا چائے تے رکھے ہے ماتم کر کے دیئے اتنا جواب دے دس لاش تیری تے روان یا شام دی قدر ہوان لاش تیری تے روان یا شام دی